دی طرف دیکھیا جے بڑا کمال جملہ دوجا یار نبی دی دعا ہوئے جنوں بھیجیا آپ خدا ہوئے ادھر دیکھو جندہ سورا شیر خدا ہوئے ایک گھیڑ یار مقدر دی گل صاحب دشمنانو تیاں دے کو رشتے دیندہ کیوں شاکر صاحب سوال ہی نہیں پیدا ہوندہ لڑائیاں لوکاں پائیاں صحابہ و اہل بیت اندر کوئی لڑائی نہیں دو خدا کی قسم اٹھا کے کہتا ہوں یارو ہے زینب کا نانا حسنین کا نانا بڑی شان والا نبی کا گھرانا میں کائنات صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے فاطمہ بذات منی فاطمہ بیٹی میرے دل دا ٹکڑا میری دھی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے رسول اللہ فرمان دینے جیڑا بندہ میری بیٹی فاطمہ نو ناراض کرے گا گویا کہ مینو ناراض کرے گا سننا ذرا غلطیاں نال رسول اللہ فرمان دے میری بیٹی میرے دل دا ٹوٹا جیڑا اینو ناراض کرے گا مینو ناراض کرے گا کہ جیڑا بندہ رسول اللہ نو ناراض کرے گا گویا کہ آسمان والے رب نو ناراض کرے گا ہے جرت کسی اندر توبہ معاذ اللہ سوال ہی نہیں پیدا ہوندہ 1448 ہجری اور آج 15 محرم سی 15 دن اتے گزر گئے میں بخاری پڑھا تساں بخاری پڑھو بخاری چوئے روایت پڑھو یا سنو صدقے قربان جانے 1448 سالان دے بعد 15 دن اوپر حدیث پڑھیے سنیے صدقے قربان جانے دیانت داری نہ میں بول کے دوسو جن پیغمبر دے غلامان نے ڈائریکٹ نبی پاک دی زبانوں اے حدیث سنی ہوئے گی کہ فاطمہ میرے دل دا ٹکڑا ہے معاذ اللہ وہ صحابہ کہیں دے ہونے سونے ہو اساں تو اڈی بیٹی دا کوئی احترام نہیں کرنا استغفر اللہ معاذ اللہ میں تو ساں حدیث پڑھیے سنیے محبت دعوے دار صدقے قربان جانے ہیں صحابہ کس طرح انکار کر سکتے ہیں ایک ایک اشارے تے جانا قربان کرن والے میرا ایمان ہے صدیق فاطمہ نو کدی ناراض نہیں کر سکتا میرا ایمان ہے فاروق کدی بھی فاطمہ نو ناراض نہیں کر سکتا لڑائیاں لوکاں پائیاں صحابہ و اہل بیت دی لڑائی بولو صحابہ و اہل بیت دا کوئی جھگڑا نہیں کئیاں نو حور پسند کئیاں نو نور پسند کئیاں نو موسیٰ دا کوہ طور پسند قسم خدا دی محبانو آقا دے قدمان دی دھول پسند آقا تو رحیم پسند تو کریم پسند تیری شان دی ہے تعظیم پسند دنیا دینا ایک پاسے ساکوں تیڑے نا دی میم پسند ایک وار پسند لکھوار پسند سونے آقا دا ہے دیدار پسند جتھے اتھرو صدیق دے ڈل دے رہے ساکوں آقا دے او رخسار پسند جرار پسند کرار پسند صدیق دائے پرچار پسند جتے زہرا عائشہ راندیاں نے ساکوں آقا
او گھر بار پسند جیڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساکوں این پسند جنوں لقب سے ملیا ذنورین اس غنی دی ساکوں غین پسند جتھے آقا آپ لو آب لایا اس علی دے ساکوں نین پسند عتیق دیوانہ ہے زبدہ ساکوں حسن پسند ساکوں حسین پسند شان حسن و حسین رضی اللہ عنہم اجمعین۔ پیارے بھائیو، عظیم و شان بے مثال کانفرنس عظمت صحابہ و اہل بیت مرکز جامعہ محمدیہ دی انتظامیہ نمازی جماعتی شیخ الحدیث پیارے بھائی ولی الرحمن محمد طارق سلفی صاحب حافظہ اللہ تعالی، مجاہد اسلام پیارے بھائی سیف الرحمن گل صاحب، مجاہد اسلام پیارے بھائی عبد الرحمن گل صاحب، دیگر معاونین مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے نوجوان کارکنان، اللہ پاک تمام بھائیاں دی ہر طرح دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ آج دے اس عظیم و شان پروگرام اجتماع نو اللہ پاک ساڑے لی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ علاقہ برد معزز علماء، مہمانان گرامی، جتوں تک آواز جاری میریاں بیٹیاں بہناں خواتین اسلام، اللہ پاک سبنا لی آج دے پروگرام نو نجات دا ذریعہ اور سبب بنائے، آمین کو ویلیم کھولو تھرو بداؤ۔ پیارے بھائیو، صحابہ نال محبت ایمان ہے، تو سن رہے سو، اور اللہ دے فضل و کرم نال مرکزی جمعیت اہل حدیث دا منہج پیغام ساڈا عقیدہ یہ بھی ہے کہ اہل بیت نال محبت بھی ایمان، صحابہ نال محبت بھی ایمان۔ اللہ پاک صحابہ و اہل بیت دی سچی محبت اور عقیدت نصیب فرمائے۔ سجی بانچوں کے گج کے کو آمین۔ صحابہ دا احترام ایمان ہے، اہل بیت دا احترام بلاولا، ایک آپ دے صحابی نے دوجے آپ دے خونی رشتہ دار نے، اہل بیت دا احترام آپ دے کرانے دا احترام بھی ایمان ہے۔ مسند احمد دی روایت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اگر کوئی بندہ بیت اللہ دے اندر پنجے نمازاں پڑھے، ماہ رمضان دے روزے بیت اللہ دے اندر رکھے، انج دی خوبصورت زندگی گزارن والا آخری وقت رسول اللہ دے کرانے نال بغض، عداوت، دشمنی، بیر رکھدا مر گیا، مینو اللہ پاک دی عزت دی قسم بیت اللہ اندر پڑھیاں نمازاں دا کوئی فائدہ نہیں، رکھے روزیاں دا کوئی فائدہ نہیں۔ رسول اللہ دے کرانے نال دشمنی ویر پا کے کوئی بندہ دنیا آخرت اندر عزت پا سکدا؟ بولیا نہیں جاندہ، بانچوں کے اشارہ کر دیو۔ رسول اللہ دے کرانے نال بغض رکھن والا دنیا آخرت اندر کامیاب ہو سکدا؟ نہیں۔ صحابہ دی محبت بھی ایمان ہے، اہل بیت دی محبت بھی ایمان اور ایمان دی جان ہے۔ بلا اولا اہل بیت اندر رسول اللہ دیاں بیویاں شامل، ازواج مصطفیٰ بلا اولا شامل نے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں، حضور دیاں بیویاں مومنہ دیاں کی لگ دیاں نے؟ بولو ماواں۔ تے جڑا
بچہ ماواں دا احترام نہیں کردا سیانے آندے نے اندے حلالی اون اندر شک کے حضرات ادھر میری طرف دیکھنا ایک صحابی نے آ کے اماں جان عائشہ نو کہا اماں جان او فلاں بندہ کہہ رہا ہے کہ عائشہ نو میں ماں مندا ہی نہیں وہ میری ماں ہے ہی نہیں اماں جان فرماندیاں بالکل ٹھیک کہہ رہے ہیں میں ان دی ماں نہیں لگدی کیوں ان دا ایمان نال ہی تعلق نہیں میں ہر ایرے گہرے دی ماں نہیں صرف ایمان والیاں دی ماں وا ان دے دل چ ایمان ہی نہیں تے میں ان دی ماں کتھوں لگی جن دے دل اندر ایمان ہے عائشہ ان دی ماں ہے کو رضی اللہ بولو بولو رضی اللہ تعالی عنہا نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں بلاولا اہل بیت اندر شامل نے اولاد علی اولاد عقیل اولاد جعفر تیار اولاد عباس بنو ہاشم دے او کرانے جنہ تے صدقہ لینا اور کھانا رسول اللہ نے حرام قرار دیتا ہے وہ آپ دے اہل بیت نے اہل بیت نو رب نے اچیاں کر دیتا ہے رسول اللہ دے کرانے نو پاک کر دیتا آسمان والے رب نے رسول اللہ دے کرانے نو عزت شان دین والا کون ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت پہلے ٹھیک چل رہے سی میری باری بہ کے ہو گیا کھول ذرا آواز علامہ ناصر مدنی جاننا ہے تیری ہوندے نے جبی پاواں گے سیلفی لان گے وہ کہندا ساؤنڈ والے چکو آواز جویں حکومت پٹرول چک دی چک دے ہن حکومت سٹی جاندی سب کچھ اجے بھی تسی آواز نہیں چک رہے ہیں اللہ کرے پٹرول ہور سستا ہو جائے 200 تو تھلے آ جائے کہو آمین گیس بھی سستا ہو جائے تے بجلی دا بل تے آئے ہی نہ اچھی کہو آمین میرے چند راضی ہو گئے نے ویلیم کھول دے تھرو ودا ذرا سپیکر دا ہی زور لگے مہمانہ نو کچھ نہ کہے بالکل آواز صاف کر اور تھرو ودا دے ادھر میری طرف دھیان کرنا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم مرشد پاک دے کرانے نو اللہ پاک نے عزتاں دتیاں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا بیت نو اللہ پاک نے پاک کر دیتا اہل بیت نو رب نے اچیاں کر دیتا ہے نبی کا گھرانہ بڑی شان والا ادھر میری طرف دیکھے آجے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی دنیا نبی کا دیوانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا خدا کی قسم اٹھا کے کہتا ہوں یارو ہے زینب کا نانا حسنین کا نانا بڑی شان والا نبی کا گھرانہ اللہ پاک فرماندے نے میرے محبوب جی اعلان کر دیو کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى اے میرے محبوب جی اپنی زبان نبوت وچوں اعلان کر دیو کلا اسالکم علیہ اجرا آقا فرماندے نے لوگو میں تانوں تبلیغ کیتی باز کیتا میں تانوں رب دی پہچان کرائی توحید سنائی جی سنیو فرمایا بدلے اندر میں دولتاں نہیں چاہندا بدلے اندر میں
تواڈے کول سرداری نہیں چاہندا، کرسی نہیں چاہندا، وزارتاں نہیں چاہندا. قل لا اسألکم علیہ اجرا، فرمایا میں تانوں قرآن سنایا بدلے اندر لوکاں پتھر مارے. قل لا اسألکم علیہ اجرا، میں تانوں قرآن سنایا توحید سنائی، لوکاں گلے اندر صافے پا کے وٹ چاڑے، آپ دے سر تے گاندیاں ہوجڑیاں رکھیاں گئیاں، شیب ابی طالب دی گھاٹی اندر بند کر دیتا گیا. قل لا اسألکم علیہ اجرا، فرمایا مینوں دولتاں نہیں چاہی دیاں، مینوں پیسے نہیں چاہی دے، مینوں سرداریاں نہیں چاہی دیاں. سونےو کی چاہندے ہو؟ فرمایا جڑا میں تانوں واز کیتا، تبلیغ کیتی، اللہ پاک دی توحید سنائی، شرک دے اندھیریاں چو کڈ کے جنت دے جی ٹی روڈ تے چلایا، مینوں بدلے اندر دولتاں نہیں چاہی دیاں. قل لا اسألکم علیہ اجرا، فرمایا میں شیب ابی طالب دی گھاٹی اندر دکھ تکلیفاں برداشت کیتیاں، طائف اندر قرآن سنایا، 3 میل مینوں پتھر مارے گئے، میں دولتاں نہیں چاہندا، پیسے نہیں چاہندا. سونےو کی چاہندے ہو؟ اللہ ذوالجلال دے نبی فرماندے نے قل لا اسألکم علیہ اجرا، فرمایا لوکو میں قرآن سنایا تے مینوں مجبور کر کے مکیوں کڈ دتا گیا، میں بدلے اندر دولتاں نہیں چاہندا، وزارتاں نہیں چاہندا. سونےو کی چاہندے ہو؟ فرمایا الا المودۃ فی القربى. صحیح البخاری ابن عباس دی تفسیر پڑھیا جائے، الا المودۃ فی القربى، فرمایا میں تبلیغ کیتی، قرآن سنایا، میں تانوں توحید سنائی، دولتاں تے پیسے نہیں چاہیے، میں اہل بیت دی محبت دا سوال کر رہا ہاں. الا المودۃ فی القربى، اپنے عزیز و اقارب، اپنے اہل بیت گھرانے دا ادب مانگ رہا ہاں، اہل بیت دی محبت دا سوال کر رہے ہیں، اہل بیت نال پیار دا سوال کر رہے ہیں. ہن میں صحیح البخاری پڑھا، آقا حج کر کے واپسی جا رہے ہیں، مقام خم تے جیڑا نبی پاک نے خطبہ دیتا ہے 3 مرتبہ فرمایا لوگو میں اہل بیت دی محبت دا سوال کرنا ہے، اہل بیت دے متعلق میں تانوں رب کولوں ڈرا رہا ہاں، اہل بیت دے متعلق میں تانوں خوف خدا دلا رہا ہاں کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو. اہل بیت دے نوکر صحابہ دے جڑے نوکر بیٹھے ذرا سجی بان چکے آج میرے نال محبت نہ جملہ پڑھو. عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. عظمت آل نبی بھول نہ جانا لوگو. قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو. رسول اللہ دے کرانے دا احترام ایمان ہے، ایمان دی جان ہے. فیصلہ تساں کرنا ہے. میں صحیح البخاری پڑھن لگا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم درود پاک پڑھو. تھاکیو میری باری ہے اور گجرو مجھاں دا دودھ پی گئے ہو، سارا بول دے نہیں میری برادری، کم از کم میرے یار تے کہہ دیو سبحان اللہ. ایک بڑی بات چوک کے کہو سبحان اللہ. امام کائنات صلی اللہ علیہ وسلم
اللہ فرماندے نے فاطمہ بذات منی، فاطمہ بیٹی میرے دل دا ٹکڑا، میری دھی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ رسول اللہ فرماندے نے جیڑا بندہ میری بیٹی فاطمہ نو ناراض کرے گا گویا کہ مینوں ناراض کرے گا۔ سننا ذرا گل دھیان نال، رسول اللہ فرماندے میری بیٹی میرے دل دا ٹوٹا، جیڑا اینوں ناراض کرے گا مینوں ناراض کرے گا، تے جیڑا بندہ رسول اللہ نو ناراض کرے گا گویا کہ آسمان والے رب نو ناراض کرے گا۔ ہے جرت کسے اندر؟ توبہ معاذ اللہ، سوال ہی نہیں پیدا ہوتا۔ 1448 ہجری اور آج 15 محرم سی، 15 دن اتے گزر گئے۔ میں بخاری پڑھا، تساں بخاری پڑھو، بخاری چوئے روایت پڑھو یا سنو، صدقے قربان جانے 1448 سالاں دے بعد 15 دن اوپر حدیث پڑھیے سنیے صدقے قربان جانے دیانتداری نہ میں بول کے دسو، جن پیغمبر دے غلاماں نے ڈائریکٹ نبی پاک دی زبانوں اے حدیث سنی ہوئے گی کہ فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، معاذ اللہ وہ صحابہ کہیں دے ہونے سونے ہو اساں تہاڈی بیٹی دا کوئی احترام نہیں کرنا، استغفر اللہ معاذ اللہ۔ میں تساں حدیث پڑھیے سنیے محبت دے دعوے دار صدقے قربان جانے صحابہ کس طرح انکار کر سکتے نے؟ ایک ایک اشارے تے جانا قربان کرن والے میرا ایمان ہے، صدیق فاطمہ نو کدی ناراض نہیں کر سکتا، میرا ایمان ہے فاروق کدی بھی فاطمہ نو ناراض نہیں کر سکتا۔ لڑائیاں لوکاں پائیاں، صحابہ و اہل بیت دی لڑائی، بولو صحابہ و اہل بیت دا کوئی جھگڑا نہیں۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیٹی میرے دل دا ٹکڑا ہے، جڑا اینوں ناراض کرے مینوں ناراض کرے گا۔ سوال ہی نہیں پیدا ہوندا صدیق بیٹی نبی پاک دی بیٹی نو ناراض کرے، ممکن ہی نہیں کہ فاروق اعظم سیدہ نو ناراض کرے۔ اے پیارے گل سنیا جے، جدوں ترازو قرآن و حدیث دا لگاؤ گے پھر عدل ہوئے گا۔ صحابہ و اہل بیت قرآنی ہستیاں نے، ترازو قرآن و حدیث دا لگاؤ، اینا صحابہ نو اہل بیت نو تاریخ دے پلڑے اندر مت تولو، میری طرف دیکھنا قرآن اندر محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ ذوالجلال دا قرآن اندر رحماء بینہم، صحابہ و اہل بیت حضرات پیاری پیارے آپس اندر محبتاں ہی محبتاں نے۔ رسول اللہ فرماندے نے فاطمہ بذات منی، فاطمہ کون؟ آمینہ دے لال دی نور نظر فاطمہ، آپ دی لخت جگر فاطمہ، ام الحسنین فاطمہ، زوجہ علی المرتضی فاطمہ، جگاں دے پیر دی لخت جگر اور جنتی عورتاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ میں تو اڈا ذوق تازہ کرن لگا ہوں، جیندہ نا فاطمہ حسنین دی امائے۔ اللہ اکبر، سیرت فاطمہ الزہرا رضی اللہ نعرہ تکبیر، عظمت صحابیہ۔ مولانا عنایت اللہ شاکر صاحب نے کوشش کی تھی تو انہوں جگان دی، اللہ کرے رب بھی تو انہوں جگائے۔ کرسیاں دا نشہ بڑا، ہر بندہ کرسیاں دے پیچھے دے، جب کرسیاں دے بے جو پھر سبحان اللہ نہیں پڑھی جاندی، صفحہ تے بے کے سبحان اللہ، کرسیاں والے کو سبحان اللہ لینا قیامت دی نشانی ہے۔ تسی ماشاءاللہ کرسیاں تے بیٹھے ہو، بھلا کہیں دے ہو سبحان اللہ، بڑا اوکھا کام ہے۔ چلو رل مل کے کوشش کرنے ہیں۔ جیندہ نا فاطمہ حسنین دی امائے، جو رحمتاں بچھائے حسنین
محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگو خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائیں حسنین دی مائے جیندہ نا فاطمہ حسنین دی مائے یہ گل بڑی کمال جی ادھر میری طرف دیکھو ہر ایک نشان پڑے زہرا دا پاک پلہ ہر ایک نشان پڑے زہرا دا پاک پلہ پردانشی جو ہر اونا عورتاں دی بلہ اونا عورتاں دی بلہ جو امیر کاروائے حسنین دی مائے رضی اللہ تعالی عنہ سکے بند روائے سنا لگا حوالے دا میں ذمہ دار حضرت عمر ابن خطاب آئے رضی اللہ تعالیٰ عنہ آگے کہنے لگے بی بی فاطمہ میں نے اللہ پاک دی قسم ہے اس کائنات اندر ہر چیز نالو زیادہ حتیٰ کہ اپنی جان نالو زیادہ عمر محبت اور پیار احترام کردہ تو آمینہ دلال دا صلی اللہ علیہ وسلم نبی پاک دے بعد عمر اگر اس کائنات اندر کسے دا احترام کردہ رسول اللہ دے بعد اور رسول اللہ دی بیٹی فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم لڑائیاں لوکاں پائیاں رحماء بینہم صحابہ و اہل بیت دی کوئی لڑائی نہیں بخاری دی روایت ہے ایک دن عصر دی نماز پڑھی حضرت امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرات اپنے کندیاں تے رسول اللہ دے نواسے اہل بیت دے شہزادے جنتی نوجواناں دے سردار جناب حسن پاک نو کندیاں تے چکیاں باہر آئے امیر المومنین حضرت ابو بکر صدیق فرمان دے منڈی یزمان والے ہو دشمنانو کوئی کندیاں تے نہیں چکدا دشمنان دے بچیاں نو کوئی موڈیاں تے نہیں چکدا اے لڑائیاں لوکاں پائیاں صحابہ و اہل بیت اندر کوئی لڑائی نہیں حضرت امیر المومنین نے حضرت حسن پاک نو موڈیاں تے چکیا کندیاں تے چکیا فرمایا بیٹے حسن تیرا چہرہ تیرے نانے پاک نال بہتا ملدا جلدا ہے اے گل سن کے حضرت علی پاک مسکرائی جاندے رضی اللہ تعالیٰ عنہ میں عرض کر رہا ابو بکر و عمر جڑے رہے نال لیٹے نال میرا ایمان کل حوض کوثر تے بھی نال ہونگے جنت اندر بھی نال ہونگے ایک ایک اشاریاں تے جانا دین والے کیویں ہو سکتا ہے رسول اللہ دے کرانے دا احترام نہ کرن صحابہ و اہل بیت دیاں محبتاں ہی محبتاں حضرات میں تانوں جگاواں تہاڈا ذوق تازہ کراں جوڑی رل کے سُتیے یاراں دی کھیڈ یار مقدراں دی جنہاں نو گل سمجھ آئیے قریباں چکو کو سبحان اللہ ابو بکر و عمر میرے آقا نال لیٹے رضی اللہ تعالی عنہما جوڑی رل کے سُتیے یاراں دی کھیڈ یار مقدراں دی مولانا سلم ساجد صاحب ایتھے آؤ آ جا میرے چار میرے کول آ جا جوڑی رل کے سُتیے یاراں دی کھیڈ یار مقدراں دی شالا خیر ہوے حبداراں دی کھیڈ یار مقدراں دی ادھر ویکھیا جے ایک یار نو یار صدیق دل آقا دا خاص رفیق دل ایک یار نو یار صدیق دل آقا دا خاص رفیق دل قرآن جندی تصدیق دن کھیڈ یار مقدراں دی جوڑی رل کے سُتیے یاراں دی کھیڈ یار مقدراں دی ہن تانوں شاٹ پین لگی کرنٹ والا جملہ میری طرف ویکھیا جے دوجا یار نبی دی دعا ہوے جنوں
भेजिया आप खुदा होवे। दूजा यार ओ मेरा आ जिंदा रहा, शेर उठे ही बब्बर, शेर उठे ही। मेरा चंद अल्लाह पाक तेन जन्नत अंदर सहाबा वहले बैत दा गवांड दे। हजरात इधर मेरी तरफ देखिया जे, बड़ा कमाल जुमला। दूजा यार नबी दी दुआ होवे जिन्नू भेजिया आप खुदा होवे। इधर देखो, जिंदा सोरा शेरे खुदा होवे ए घेड़े यार मुकद्दर दी। गिल साहब दुश्मनां नूं धीआं दे कोई रिश्ते देंदा क्यों शाकर साहब? सवाल ही नहीं पैदा हुंदा। लड़ाइयां लोकां पाइयां, सहाबा व अहले बैत अंदर कोई लड़ाई नहीं। दूजा यार नबी दी दुआ होवे जिन्नू भेजिया आप खुदा होवे। जिंदा सोरा शेरे खुदा होवे ए खेड़े यार मुकद्दर दी। जोड़ी रल के सुतीए। अगली गल सुनिया जे, रोहमा उबैनहुम, मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अली ए मेरे अली, जिस दिल अंदर ईमान है वो तेरे नाल मोहब्बत करेगा, जिथे ईमान नहीं वो तेरे नाल मोहब्बत नहीं करेगा। जेड़ा बंदा अली पाक नाल बुग़्ज़ रखदा है उहदे दिल अंदर कोई ईमान नहीं। खुदा दी कसम, जिथे ईमान है उथे अली पाक दा अदब एहतराम, जिथे अदब नहीं उथे ईमान कोई नहीं। सुनो लोगों गल ध्यान नाल, हजरत उमर इब्ने खत्ताब ने एक चादर तोहफे अंदर अली पाक नूं दिती। हर वेले चादर अपने जिस्म ते लपेट के रख दे। किसे के अमीर मोमिनीन जी हर वेले चादर जिस्म नाल लपेट के रख दे। गल की फरमाया, ए चादर मैनू मेरे वीर अली ने तोहफे अंदर दिती है। सहाबा व अहले बैत दियां मोहब्बतां ही मोहब्बतां, आपस अंदर प्यार ही प्यार। बुखारी दी रवायत है, मेरे आका गज़वा तबूक नूं जा रहे ने, पिछे नायब अपने अली नूं बना के गए। हजरत अली दौड़े काफिले नाल मिल के, सोनियो मैनू बच्चे नजर आ रहे, मैनू बीमार बुजुर्ग नजर आ रहे, मैनू औरत और मजदूर नजर आ रहे, इजाजत दो मैं भी तुहाडे नाल जंग ते जाना चाहना। मेरे आका फरमांदे ने, अली क्या तू इस बात ते राजी नहीं? तू मेरे वास्ते उंजी है जिवें जनाबे मूसा वास्ते उनदा भाई हारून सी। सहीहुल बुखारी फरमाया, वीर अली तू मेरे वास्ते उंजे जिवें मूसा वास्ते उनदा भाई हारून। गल सुन ले, हारून नबी बन गया मेरे बाद, ला नबी बादी, अना खातमुन नबीयीन। नबूवत दा दरवाजा बंद है, पर तू मेरा भाई उंजी है जिवें मूसा वास्ते हारून। हजरात इधर मेरी तरफ देखिए जी, मेहमान आ गए, वहां शक्रे जाए। खतीबे तकबीर, शान मुस्तफा, अज़मत सहाबा, हज़रत मौलाना कारी अहमद हसन साजिद साहब। खतीब पाकिस्तान बुलबुल कुरान कारी अहमद हसन साजिद साहब तशरीफ ले आए ने। और प्यारे भाई अहले हदीस यूथ फर्ज पंजाब दे जनरल सेक्रेटरी बाबा शेखैन गुजर साहब भी आ गया। गुजर मेरा यार आ गया है जी। शेखैन तुहिदी अल्लाह पाक बरकत अता फरमाए। मेरे उलमा दा अल्लाह पाक आना कबूल फरमाए। उची कहो आमीन। मैं अर्ज कर रहे हैं, जरा कुर्सियां दी टेक छड़ के कोरी गज के कहो सुभान अल्लाह। नालक अली मौला दा दिल मेरा ठर जांदा, नालक अली मौला दा दिल मेरा ठर जांदा। ओनू मोमिना दा मैं पीर आखा, सचिया कत मदनी दा वीर आखा। जेड़ा काफिरां नू तड़पांदा ते दिल मेरा ठर जांदा। नालक अली मौला दा दिल मेरा ठर जांदा। मैं बुखारी पढ़ा, चल पुछ जा उस तलवार कोलो है दर्द कीते वार कोलो।
مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھر جاندے دیانتداری نال بول کے دسو بدر اندر احد اندر خندق اندر خیبر اندر حضرت شیر خدا علی المرتضیٰ نے تلوار پکڑ کے دشمنان دے گاٹے لائے یا چوڑیاں ونگا رنگین ڈنڈے بڑے سے بول دے نہیں ایک کوئی بابا بول دا ہے تو ساں کی پی کے آئے بول دے نہیں حضرت علی پاک نے ونگا چڑھائیاں توبہ معاذ اللہ یا تلوار پکڑ کے دشمنان دے گاٹے لائے کدوں علی نے پنگا کٹیاں تے کدوں چڑھائیاں نے ونگا رنگین ڈنڈے پائے ہاتھے بڑے نے ہرے جبے پائے نے چوڑیاں باہاں پائیاں نے تے لٹھا رکھیاں نے جواں پائیاں بو ہوندی علی حیدر کڑکلی کڑکالی دشمن منجے پالی حیدر علی ہم علی والے اور جنہوں اتوں ویکھ کے قرآن پاک نہیں ہوندا علی والے ہو سکتے نے کچھاں جو باواں کڈ لو کیڑا کورا پہن لگا ہے باہر چک کے جواب دیو جنہوں اتوں ویکھ کے قرآن پاک نہیں ہوندا علی والے ہو سکتے بے نماز علی والے ہو سکتے پنگی چرسی نشئی علی والے ہو سکتے کدوں علی نے پنگا کٹیاں کدوں چڑھائیاں نے بنگا جھوٹی تو مت علی تلاوڑ پیڑی کو ملنگا میں عرض کرنا چاہنا چل پوچھ جا اس تلوار کولو ہے درد کی تیوار کولو مرحب کافر مر جاندے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے میں گزارش کر رہا روحما بینہم صحابہ دا آپس اندر پیار اہل بیت اور صحابہ دیاں محبتاں کوئی لڑائی جھگڑا نہیں کوئی عداوت بغض نفرت نہیں اے لڑائیاں لوکاں پائیاں حضرات ادھر میری طرف دیکھنا میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار امام المحدثین 5374 حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کہن لگے اے بیٹے حسن انج کر اپنی چھاتی تو پیٹ تو کپڑا ہٹا چاچا کی کرن لگ گئے فرمایا بیٹا میں تیری چھاتی نو چمنا چاہنا کیوں میں خود دیکھے آمینہ دے لال تیری چھاتی تے بوسے دے رہے سن میں رسول اللہ دی سنت عمل کرنا چاہنا حسین آئے رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ نے حسین دی گردن تے بوسے دیتے ایک دن ابو ہریرہ نے رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی چادر تے صافے دے نال حسنین کریمین جنتی نوجوانہ دے سرداراں دے پیر صاف کرنے شروع کر دیتے پیراں والی مٹی گھٹا صاف کرنا شروع کر دیتا ہے اے بچے کہن لگے چاچا انج کیوں کری جانا ہے فرمایا بیٹے ہو میں خود دیکھے آئے رسول اللہ اپنی چادر نال تواڈے پاؤں صاف کر رہے سن میں آمینہ دے لال دی سنت عمل کرنا چاہنا منڈی یزمان والے اور تاریخ نو چھوڑو ترازو قرآن و حدیث دا لگاؤ محبتاں ہی محبتاں رحماء بینہم رحماء بینہم رسول اللہ فرماندے نے حسن حسین نال جڑا پیار کرے گا اللہ پاک قرب دے دے گا یا اللہ جڑا انہاں بچیاں نال نفرت کرے بغض رکھے عرشاں والے ربا میں اندے نال بغض رکھنا ربا تو بھی بغض رکھ میرے علماء بیٹھے نے مینوں اللہ پاک دی قسم حسنین نال محبت ایمان دی علامت جے سوال ہی نہیں پیدا ہوندا صحابہ حسنین کریمین نال بغض رکھن اے لڑائیاں لوکاں پائیاں صحابہ و اہل بیت دا پیار ہی پیار کون حسین رضی اللہ تعالیٰ عنہ ادھر دیکھیا جے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے
حسین کی ماں حسین دی سونے دی دھی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت دا سونا او جی اجے بھی پوچھنے حسین کی صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے کیتا نصیب اجے بھی پوچھنے حسین کی آنکھوں ذرا رضی اللہ بولو حضرات سورہ کی زبان دا شار تڑپیا تے کہن لگا چین دین دے قرار دین دے وینا حسین دا سینہ ڈھار دین دے چین دین دے قرار دین دے وینا حسین دا سینہ ڈھار دین دے ساڈا عقیدہ تے ایمان کربل وچ حسین پڑھیا قرآن شمرے کو او بچھاڑ دین دے وینا حسین دا سینہ ٹھار دین دے او کنن موٹیاں تے چیندا سو رب دی بومبو سے دین دا زبان چسا کے بھوکو تار دین دے وینا حسین دا سینہ ٹھار دین دے فرمیشاں بڑیاں حضرات گل مکان لگا آخری گلاں جے حضرات سیدنا حسین پاک کون رضی اللہ تعالیٰ عنہ کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے مال و اولاد راہ خدا میں ابن حیدر لٹانے چلا ہے جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما اس گلے کو محمد کا پیارا اس گلے کو علی فاطمہ کا دلارا آج کربلا میں کٹانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو میں عرض کرا صحابہ و اہل بیت اندر پیاری پیار آخری گل جے ربیع الاول دی 12 میرے تواڈے مرشد پاک دنیا تو تشریف لے گئے حسنین کریمین روندے نے پہ بیٹی فاطمہ صبح رہی حضرت علی رو رہے صحابہ رو رہے حضرت صدیق رو رہے مدینے اندر قیامت صغرا برپا ہو جاندی ہے کسے کہ ابو بکر جی بلال گلیاں اندر ڈگدا پھردا ہے آؤ ذرا بلال نو پکڑو تے سامبو حضرت ابو بکر صدیق آئے رضی اللہ تعالیٰ نو آکے کہنے لگے بلال حوصلہ کر اے نبی پاک دیو یارو میں بڑھائی ابو بکر مزید دوکتے صدمے برداشت نہیں کر سکتا اپنے آپ نو سامبو حوصلہ کر حضرت بلال فرمان دینے امیر المومنین جی میں امیہ دا غلام سا تو سا میں نو خریدیا اللہ دی رضا
رضا لئی یا اپنی غلامی لئی خریدیا؟ حضرت صدیق فرماندے نے بلال کیوں انج دیاں گلاں کری جانا ہے؟ فرمایا جے اپنی غلامی لئی خریدیا جے میں بلال تواڈا غلام تواڈی اجازت دے بغیر قدم نہیں چکاں گا۔ جی اللہ دی رضا لی خرید کے آزاد کیتا جے، آزاد بندے مرضیاں دے مالک ہوندے نے۔ میرا مدینے دل نہیں لگدا، میرا مرشد مینوں نظر نہیں آوندا، جن دی خاطر مارا کھادیاں جنوں ویکھ کے اذاناں دیندا سا مرشد نظر نہیں آوندا، ہن میں مدینے نہیں رہنا۔ حضرت بلال روئی جاندے کئی جاندے نے او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جنہاں دی خاطر میں مارا کھائیاں نے او چند دسدا نہیں جدوں دا دفن کیتا ہے احمد پیارے نو ہو گیا سنجا مینو دیس بیچارے نو ترس دیاں اکھاں اس نظارے نو پر او چند دسدا نہیں۔ حضرت بلال نے مدینہ چھڈ دیتا ہے، ملک شام ڈیرے لالے نے۔ حضرت ابو بکر صدیق دا دور گزر گیا، رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمر ابن خطاب دا دور آیا، ادھا پونا دور حضرت عمر دا بھی گزر گیا، مسجد اقصی آزاد ہو گئی۔ ایک دن سیدنا بلال ملک شام لیٹے نے، رات دا ٹائم خواب آئی، خواب اندر آمینہ دے لال لال ملاقات ہوئی۔ میرے آقا فرماندے نے اوے بلال اوے میرے موزنہ کیا تو سانو چھڈ دیتا ہے؟ نہیں سونے ہو۔ آقا فرماندے نے بلال بڑے دن ہو گئے تو ملے ہی نہیں، انج لگ دے جویں بھول گیا ہے۔ رسول اللہ فرماندے نے بلال مینو تیری اداس آئی ہے، میں تیرے کول مونج گیا ہوں۔ حضرت بلال نے خواب دیکھی، اٹھ کے بہ گئے، تھر تھر کمبی جاندے نے، سارو قطار روئی جاندے۔ گھر والیاں نو کیا صبح میری اونٹنی تیار کرو، زادیرہ تیار کرو، ہن میں مدینے جاواں، روزہ پاک تے جا کے حاضری دے کے آواں۔ ملک شام تو لمبا پینڈا طے کر کے مدینے آئے۔ منڈی یزمان والے ہو ایتھے ایک گل اور سنیا جے، میرے مرشد پاک نے پوری زندگی اپنے کپڑیاں نو کدے جیباں نہیں سن لوائیاں۔ میرے آقا درم و دینار پیسے اپنے کول نہیں سن رکھیا کر دے۔ آقا دے دو خزانچی، ایک دا نام بلال دوجا انس بن مالک رضی اللہ تعالی عنہما۔ میرے آقا جو پکڑانا ہوندا دونوں نو پکڑان دے، جو لینا ہوندا انہاں کو لیندے۔ سبزی مک گئی، بلال بازار چو سبزی لے جی سنیو، بلال جا آٹا لے جی سنیو، بلال فلان چیز ضرورت بازار چو لے جی سنیو، بلال اے مہمان آئے نے جا بازار لے جا انہاں نو ذرا کھانا کھلا کے لیا جی سنیو۔ میرے آقا آرڈر کریا کر دے، بلال جی جی کر کے میرے آقا دے دائیں بائیں۔ آج حضرت عمر دا دور آکھو رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر جدو مدینے آئے، اونٹنی تو نیچے اترے، مسجد نبی اندر داخل ہو کے روضہ رسول تے نظراں پئیاں۔ بلال رو کے آندا سونیو میں تواڈا غلام بلال آ گیا ہاں، محبوب جی میں تواڈا غلام بلال آ گیا ہاں۔ صحابہ دیکھیں حضرات جڑے مسجد نبی اندر بیٹھے دوڑ دوڑ کے آئے، بلال نو پکڑیا سانبیا، اے نبی پاک دیا موزنہ حوصلہ کر، مدتاں گزر گئیاں، نبی پاک دنیا تو گیا، اجے بھی تو روئی جانا ہے، حوصلہ کر۔ صحابہ آ رہے ملاقاتاں کری جاندے، حضرت عمر ابن خطاب بھی آئے، ملاقات کر لئی۔ حضرات بیٹھیاں ہوں میں نتیجے تے پہنچ چلے آجے، بیٹھیاں نماز دا ٹائم ہو گیا، اذان دا ٹائم بالکل قریب آیا۔ ایک
نبی پاک دا صحابی کہن لگا بلال اے نبی پاک دیا موزنہ آج نبی پاک دے دور دیاں یاداں ہی تازہ کر دے رسول اللہ دے دور والی اذان سنا دے حضرت بلال فرماندے نے نبی پاک دیو یارو میں معذرت چاہنا یہ زخم میرے کل دوبارہ نہیں جرے جان دے حضرت عمر فرماندے نے میرے کہن تے اذان پڑھ دے فرمایا امیر المومنین میرے کل اذان نہیں دیتی جانی میں نو مجبور نہ کرو میں اذان نہ بند کر دیتیاں نے اجے بیٹھے گلاں ہو رہیاں حضرت حسنین کریمین آگے رضی اللہ تعالی عنہما حسن حسین آئے اینا ہوندیاں ہی بلال دے گلے اندر باواں پائیاں اور پیارے ہو میں نتیجے تے پہنچ چلے آجے حسن حسین نے بابا بلال کہہ کے گلے اندر باواں پائیاں چمڑ گئے حضرت بلال اینا بچیاں دے منہ چم دے متھے چم دے اے بچے بابا بلال کہہ کے حضرت بلال دے سینے لگے نے ملاقات اکھا چوہاں سو جاری حسنین کریم میں نے جدو گل سنی کہن لگے بابا بلال ساڑھے کہن تے نانے جان والی اذان سنا دیو ایک مرتبہ نانے جان والی یاد تازہ کر دیو حسن پاک فرماندے نے بابا میرے کہن تے اذان سنا دیو حسین فرماندے نے بابا بلال نانے جان والی اذان سنا دیو ایک صحابی نے کیا بلال حسن حسین دی تے کدی نبی بھی نہیں سی موڑ دے صلی اللہ علیہ وسلم اے او حسنین کریمین آقا سجدے گئے بچے کنڈ تے چڑھ گئے میرے آقا نے فرضی نماز دا سجدہ ہی لمبا کر دیتا بلال انہاں بچیاں دے کہن تے اذان سنا دے او بلال جنہوں بیت اللہ دی چھتے چڑھ کے اذان کہن دا رب نے موقع دیتا او بلال جنہوں قیامت تک آن والے موزنہ دا نبی پاک نے سردار تے قائد گیا رو کے کہیں دن یارو بالکل تساں درست فرما رہے ہو حسنین کریمین دی کدی نبی پاک بھی نہیں سر موڑ دے میں بھی نہیں موڑاں گا میں ضرور اذان سناواں گا باوضو ہو کے اس جگہ تے کھڑ گئے جتے نبی پاک دے دور اندر کھڑ کے اذاناں دین دے سن ہاتھ چکے کنہ تے رکھے اللہ اکبر اللہ اکبر حضرت بلال دی اذان دی آواز مسجد نبی چو گونجی پورے مدینے اندر پھیل گئی حضرات گھراں دے اندر مرد بیٹھے عورتاں بیٹھیاں انہاں سنیا کہنے لگے بلال دی آواز ہے منڈی ازمان والے ہو ایتھے ٹیلی فون موبائل فون وچوں آواز آئے تقریر دی تساں فوراً پہچان دیو یہ آواز علامہ احسان دی لگ دی رحمہ اللہ تعالی اگر آواز آئے تسی کہیں دیو علامہ حبیب الرحمن یزدانی آواز پہچان کے کدے کہیں دیو خطیب شیعہ و یورپ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی آواز پہچان کے کہیں دیو شیخ القرآن دا بیان آواز پہچان کے کہیں دیو حافظ محمد عبداللہ شیخوپوری دا بیان ہے سنو لوگوں گلتے آنال حضرت بلال نے اذان دیتی آواز مدینے دی اندر گونجی کرے مرد بھی اٹھ کھڑے ہوئے مسجد نو دوڑ پہ عورتاں بھی مسجد نو ہر مرد عورت دی زبان تے الفاظ جاری نے نبی پاک دا بانگا بلال آ گیا ہے مسجد بھر جاندی ہے گلیاں بھر گئیاں مرد آ رہے نے عورتاں آ رہیاں نے ہر مرد عورت دی زبان تے لفظ جاری نبی پاک دا بانگا بلال آ گیا بلال آ گیا ہے بلال آ گیا ہے بلال آ گیا ہے مؤذن مصطفیٰ بلال آ گیا ہے حضرت بلال پہنچے اشہد ان محمد رسول اللہ غش پہ گئے رو رو کے اذان مکمل کی تھی بلال پیارے چھڑی اذان چھڑیا شہر مدینہ رخصت ہو کر شام ملک وچ پایا کفن دفینہ اے جڑی آخری اذان حضرت بلال دی اے حسنین کریمین دے کہن تے دیتی اے اہل بیت دا ادب نہیں تے اور کی حسنین دا پیار نہیں تے اور کی لڑائیاں لوکاں پائیاں صحابہ و اہل بیت دی کوئی لڑائی نہیں رو
رحماء بینہم، صحابہ و اہل بیت دی کوئی لڑائی جھگڑا عبدالغنی شاہ صاحب کی طرف اچھا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، انہاں نو اللہ جانے تسی کی کھوا دیتا ہے، بول دے ہی نہیں سبحان اللہ۔ یہ کون ہے؟ یہ کون ہے؟ اور شیر اٹھ گیا، ماشاءاللہ ماشاءاللہ۔ حضرات میرے بھراواں نے کیا دو کو ایتاں پڑھ دیو، ایک رکا ہے حضرت خطیب ملت دا تذکرہ کرو، بلبل قرآن مولانا قاری احمد حسن ساجد صاحب اور اہل حدیث یوتھ فورس پنجاب کے جنرل سیکرٹری بابا گجر شیخین توحیدی توبہ ٹیک سے تو ماشاءاللہ تے بڑے بڑے علماء جید ماشاءاللہ تشریف لے آئے۔ حضرات میرا دو فرمائشاں پراواں دیاں، ایک آیت سن لو تے دو کو جملے سن لو۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یعذین وکان اللہ غفورا رحیما۔ علماء اہل حدیث شہداء اہل حدیث جتھے لیٹے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے، کہہ دیو آمین۔ حضرات مرکزی جمعیت اہل حدیث علامہ احسان الہی ظہیر شہید دے روحانی فرزندان دا اجتماع انٹرنیشنل بین الاقوامی انشاءاللہ آل پاکستان 15 نومبر مینار پاکستان انشاءاللہ اے میدان سج رہے ہیں انشاءاللہ۔ علامہ ظہیر دے روحانی فرزند پہنچن گے، دونوں باواں چوک کے جواب دے پہنچو گے۔ مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث فرز دے شاہین شباز دونوں بازو چوک کے آج قائدین نو ذرا حوصلہ دیو پہنچو گے انشاءاللہ۔ 15 نومبر بروز اتوار مینار پاکستان انشاءاللہ علماء شیوخ قائدین دے بیان بھی سناواں گے تو لاہور بھی بکھاواں گے اور کہو انشاءاللہ۔ خطیب ملت ہے سی علامہ احسان، غیر ملک ہے تے پاکستان دنیا من گئی ہے، پڑوس ملیا جنہوں حضرت عثمان بڑے جنت البقیع دے مہمان، صحابہ نال سنگ رل گئے، صدر صدام دی صدارت وچ کیتا جو خطا اٹھ کے صدام آکے خطیب لا جواب، خطاب کیتا جا عربی زبان، عراقی سن کے رہ گئے حیران، علامہ اپنے مسلک دا ایسی ترجمان، صحابہ نال سنگ رل گئے، کاموں کی ستر کاموں کی ستر کاموں کی ترجمان، جنت البقیع ستا علامہ احسان، کیتا ظالمان گلشن ویران، عتیق ٹر گئے وہ قیمتی جوان، صحابہ نال سنگ رل گئے، صحابہ نال شہداء اسلام دونوں بازو چوک کے شیران دی طرح ببر شیران دی طرح کرسی دی ٹیک چھوڑ کے جواب دیو، جب تک سورج چاند رہے گا علامہ صاحب کا نام رہے گا، بھاوا نہیں چکیاں جاگے نہیں ذرا جاگو۔ یوتھ فورس دے بانی علامہ احسان تے یوتھ فورس پنجاب دا قائد آئے پتہ لگے کارکنان جاگنے نے، نعرہ تکبیر، شہداء اسلام،
علامہ حبیب الرحمان یزدانی، شہید اسلام علامہ احسان الہی ظہیر، جب تک سورج چاند رہے گا، اجے جاگے نہیں، اٹھ کے کرسیاں تو کھڑے ہو کے ذرا شیران دی طرح جواب دیو، نعرہ تکبیر، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اہل حدیث یوتھ فورس پاکستان، نعرہ تکبیر۔ السلام علیکم۔